اے جناب کالا بکرا فلانی مزار دے اتے میں ون کے دیونا ہے، اے جناب فلانی زردے دی دیگ میں ون کے فلانے حضرت صاحب دی قبر تے مزار تے ونڈنی ہے، میرا فلانا کم پورا ہو ونجے۔ اے جیڑا کچھ بندہ اے گل پیا کریندا ہوندا ہے، اللہ فرماندے نے اے جیڑی غیر دے نال شے مشہور کر دتی جائے ما اوہلا۔ علماء کرام مفتیان کرام تشریف فرمائیں، ما اتنا اس دے اندر عموم ہے، اتنا عموم ہے دے اندر، چاہے وہ غیر اللہ دے نا دے اتے کوئی بکرا مشہور کر دیتا گئے، چاہے غیر اللہ دے نا دے اتے کوئی سنٹھا دے دیتا گئے مشہور کر دیتا گئے، غیر اللہ دے نا دے اتے کوئی دیگ دے دیتی گئی ہے تے نویں لا دیتی گئی ہے، غیر دے نا دے اتے ایک ذرہ ایک چاول بھی جیڑا غیر دے نا دے اتے مشہور کر دیتا گئے کہ فلانے حضرت صاحب دے نا دا ہے، اللہ پاک فرما دینا سائے تو دے اتے حرام کر دیتا ہے۔ یہ اللہ دا قرآن سچا ہے، ایہو اللہ دا قرآن اللہ دے پاک پیغمبر نے پڑھ کے دنیا نو سنایا کہ کوئی نہ، مسئلہ دسایا کہ کوئی نہ، اے ان اشاتیاں دا کوئی اپنا گھر دا مسئلہ تھا کوئی نہیں۔